أعوذ بالله من الشيطان الرجيم. بسم الله الرحمن الرحيم. دیا صفتا بیعتر دا زمانہ دیا صفتا بیعتر دا زمانہ میرے آقا دیا صفتا میرے آقا دیا صفتا بیعتر دا زمانہ سب سوڑیا تو سگڑا حسنین دا نانا سب سوڑیا تو سگڑا رب قسم اٹھایا نے وچ قرآن دے آیا نے رب قسم اٹھایا نے وچ قرآن دے آیا نے جگرا میرے آقا دا جگرا میرے آقا دا جی میں حسن خزانہ میرے آقا دیا صفت اور تُسا انشاءاللہ بولنے پھر لا کے بولنے انشاءاللہ ضرور بولو گے میرے آقا دیا صفت ہوتے ہوتے بنا کوئی تولے ہوتے ہوتے بنا کوئی تولے ہوتی کڑا ریس کرے جد لگا ہوتے رب بولے میرے آقا دیا صفتا کوئی گل مشابہ لگے ہے میرے آقا دیا صفتا بیعتر دا زمانہ سب سوڑیا تو سگڑا ہوتے ہوتے بنا کوئی تولے ہوتے ہوتے بنا کوئی تولے ہوتی کڑا ریس کرے جد لبا اتے رب بولے جتا جگ دیوانا جتا جگ دیوانا ساگرہ دا پاپائے حسنین دا نانا اس واسطے مردہ کر رہا میرے آقا دیا صفتا بیعتر دا زمانہ سب سوڑیا تو سوڑا اور تو جو کریا دے کون آقا میں چانوری گا جگ جان دا سارا کون آقا میں چانوری گا کون آقا لوگ اندر وابی نبی پاک وڈے براج نہ جان دینے اللہ کی قسم غلط کہیں دینے میرا عقیدہ ہے میرا ایمان ہے ساری کائنات ایک پاسے میرے محمد پاک کی ذات ایک پاسے ساری کائنات مل کر کے میرے پیغمبر کی عظمت سے مقام دا مقابلہ نہیں کر سکتی ساڑھی محمد ساڑھا ایمان ساڑھا عقیدہ کہوں آقا میں چانوری گا جاتی جان دا سارا کہوں آقا میں چانوری گا جاتی جان دا سارا میرے آقا مدنی داتے جانے دیوانا میرے آقا دیا صفتا اللہ اللہ میں سب پہ جاما اللہ تعالیٰ نبی پاک نے صلاة و سلام دے سیسے پاک دے قرآن پاک نازل فرمایا قُلْ لَا أَسْأَلُكُمْ عَلَيْهِ أَجْرًا إِلَّا الْمَوَدَّةَ فِي الْقُرْبَى فرمایا سونیا